قرآن پاک دی پہلی سورت اگر بندہ توجہ کرے تعصب تے زید تے حق دھرمی دی اینک لا کے قرآن نو پڑھے تے قرآن شرابہ محبت اور قرآن اللہ دے پاک بندیاں دی تے مقبول بندیاں دی تے مقرب بندیاں دی شان بیان کردہ ہویا نظر آتا ہے۔ پہلی سورت فاتحہ ہے۔ ہر بندہ ہر نمازی اس سورت نو نماز دی حالت بھی پڑھتا ہے۔ جنہوں باقی قرآن نہیں آندا سورت فاتحہ تے سورت اخلاص نو ضرور آندی ہے۔ اللہ فرماندا ہے اہدنا الصراط المستقیم، یا اللہ سانو سیدھا راہ دکھا، سیدھا راہ دکھا۔ صراط الذین لفظاں تے غور کرنا ہے۔ بندہ سردہ تے عقل والا وہی ہوندا ہے نا جڑا لفظاں تے غور کر کے قرآن دے مزاج نو سمجھے، اللہ دے بیان نو سمجھے، محمد دے فرمان نو سمجھے۔ ارشاد فرمایا اہدنا الصراط المستقیم، یا اللہ سانو سیدھا راہ وکھا۔ کیڑا سیدھا راہ؟ صراط الذین انعمت علیہم، راستہ ان لوگاں دا، الذین ان لوگوں کا انعمت علیہم جنہ تے تیرا انعام ہویا ہے۔ اللہ تبارک و تعالیٰ توانوں مینوں لوکاں دے راہ تے لانا چاہتا ہے۔ لوکی آندے نے اللہ کے راستے پر نکلو، اللہ کے راستے پر نکلو، اللہ کے راستے پر نکلو، اتنا ثواب ہوگا، اتنے دن کے لیے اللہ کے راستے پر نکلو۔ میانا اللہ فرماندا ہے صراط الذین انعمت علیہم، اونا لوگاں دے راہ تے چلا، اونا لوگاں دے راہ تے چلا، انعمت علیہم جنہ تے تیرا انعام ہویا۔ میں آکھیا مولا لوکی آنے نے اللہ دے راہ تے نکلو، تو آنا ہے تو دعا کر کہ لوکاں دے راستے تے چل، یا لائے لوکاں دا راہ کیڑا ہے تے لوکاں دے راہ تے چلن نال مینوں فائدہ ہوئے گا۔ اللہ نے فرمایا ہاں اے لوکی جڑے آندے نے نا اللہ دے راہ تے چلو، اللہ دے راہ تے چلو، میرا راہ کوئی نہیں، راہ میرے بندیاں دا ہے، تو جڑا میرے بندیاں دے راہ تے چلے گا میرے تک آ جائے گا۔ یا اللہ لوگ کیڑے نے جنہ دے راہ تے تو چلن دا حکم عطا فرمایا ہے، او انعام یافتہ بندے نے۔ کیڑے انعام یافتہ بندے نے؟ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ پتہ چلیا بندہ او قرآن دی اس آیت تے عمل پیا کردا ہے جڑا نبیاں دے راہ تے بھی چلدا ہے، نبیاں دے راہ تے چلن دے نال نال صدیقاں دے راہ تے بھی چلدا ہے، صدیقاں دے راہ تے چلن دے نال نال شہیداں دے راہ تے بھی چلدا ہے، شہیداں دے راہ تے چلن نال نال صالحین اولیاء دے راہ تے بھی چلدا ہے۔ جڑا انہاں چاراں دے راہ تے چلدا ہے او قرآن پاک دی اس آیت تے صراط الذین انعمت علیہم تے عمل کر رہا ہے۔ مطلب ہے اللہ اپنے بندیاں نو اپنے مقبول بندیاں دے راہ تے ویکھنا چاہتا ہے۔ اللہ فرماندا ہے جے میری بارگاہ وچ مقبول ہونا ہے تے مقرب ہونا ہے نا، پھر نبیاں دے پیچھے چل، صدیقاں دے پیچھے چل، شہیداں دے پیچھے چل، ولیاں دے پیچھے چل، انہاں دے مگر مگر چل۔ ایک تا تو راہ نہیں بھولے گا، راہ دا نہ پتہ ہوئے تے او تا بندہ بڑا محسن ہے نا، راہ دا پتہ نہ ہوئے احسان ہوندا بھی ہے کہ جڑا دس چھڈے بھائی اتھوں سیدھا چلا جا اتھوں سجے ہو جائیں اگے چوکے چ جیٹھے تو جانے او تیری منزل ہے، اوندی بھی مہربانی ہے، ثواب نے لے لے سیدھا راہ دس کے، اوندی تو پھر ڈھیر مہربانی ہے نا، اوندا تا احسان ہے نا جڑا آکھے آ میں تینوں چھڈ آؤنا۔ بیٹھے ہو
اندی تو بڑی مہربانی ہوں، بڑا احسان ہے نا جڑا آندا میں آ تینوں چھڈن میرے پیچھے پیچھے تریا نبیاں دے پیچھے چل پے، ہاں نبیاں دے پیچھے چل پے، انہاں دا راستہ انہاں دا منزل اللہ ہے، ہاں انہاں دا راستہ اللہ ہے۔ پھر صدیقہ نے پیچھے چل پے، صدیق کون نے؟ اللہ دا قرآن فرماندا ہے، قرآن پڑھیے سبحان اللہ کو۔